بے بسم اللہ اسم اللہ دا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گین بھارا شفاعت او سرور عالم او چھٹ سی عالم سارا حدوں بے حد او درود نبی تے او جس دا ایڈ پسارا وہاں نصیب اونا دے باہو جنا ملیا نبی سہارا الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم آمنت بالله صدق الله تعالى مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله بہت بڑے عرصے تو بعد پنڈی سٹاپ پنڈ دے اندر ضلع لاہور
جلسہ شریف پنڈی دے ساتھیاں نے مشترکہ تعاون دے نال قائم کیتا ہے بڑی 11ویں شریف دا موقع شریف ہے۔ اس موقع دے اتے تمام نیک دعاواں تو بعد جس موضوع دے اتے توفیق دے مطابق کلام کرانگا اس موضوع دا نام ہے میزبان رسول کی زندگی مبارک۔ یعنی حضرت سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی زندگی مبارک۔ انہاں دی شان شریف بیان کرنا مسکین دوتے قرض دی حیثیت رکھدا سی۔ آج میں جناب تک انشاءاللہ العزیز موضوع پہنچا کے اس قرض نو اتار دینا ہے۔ آپ دا نام شریف خالد، ابو ایوب انصاری پاک دا نام شریف خالد۔ بنو نجار وچوں نے مدینہ پاک دے رہائشی سن۔ حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دے نانکے خاندان وچوں سن۔ یعنی سید عالم صلی اللہ علیہ وسلم دے دادا عبد المطلب دا نانکا خاندان سی، انہاں دے وچوں حضرت ابو ایوب انصاری سن۔ انصار صحابہ دے وچوں گھاٹی دے اتے شیطان نے اتے کنکر ماری دن، پھر دوسرا پھر تیسرا۔ سپیکر پچھلا چلا ہوئے تو آپ علیہ الصلاۃ والسلام مدینہ شریف ہجرت فرمان تو پہلا مکے شریف دے آخری دناں آخری ایام
حج دے موقع تے ایتھے گھاٹی تشریف لیائے، ایتھے انصار دے وہ لوگ چند حج کرن واسطے آئے ہوئے سن، کیونکہ یہ جاہلیت وچ بھی وہ لوگ حج کردے سن، تو حج کرن آئے ہوئے سن۔ آپ علیہ السلام بندیاں نو پھڑ پھڑ کے تبلیغ فرماندے سن۔ آپ نے رشتہ داری بھی سی، تبلیغ فرمائی، وہ چند ساتھی مسلمان ہو گئے، حضور نال عہد کیتا اگلے سال اسی پھر آواں گے، ہوراں نوں بھی لے کے آواں گے۔ اگلے سال پھر آئے، چند ہور ود گئے، پھر اوتھے ہی آپ علیہ السلام نے دوسرے نوں کلمہ شریف پڑھایا۔ وہ جڑے پہلے پڑھ کے گئے سن انہاں نوں کہا جاندا ہے عقبہ اولا والے، پہلی گھاٹی والے، دوسرے نوں کہا جاندا ہے عقبہ ثانیہ یعنی دوسری گھاٹی والے۔ حضرت ابو ایوب انصاری دا ایڈا عظیم مقدر کہ آپ انصار وچوں اوہی جماعت جنہ مکے شریف وچ حضور تو اسلام قبول فرمایا ہے، یہ انہاں پہلے لوکاں وچوں نے۔ پاک رب العالمین قرآن حکیم دے اندر مہاجرین تے انصار یعنی مکے والے مومنین تے مدینے والے جڑے پہلو مسلمان ہوئے نا، انہاں دی اوہی شان یعنی پہلے ایمان لیاون والے، انہوں قرآن پاک وچ بہت عزت نال بیان فرمایا ہے۔ سمجھتے پے ہو؟ خلل نہ پاؤ، ہوں بچ نہ ہونا، بس بہ جو پا کی آخیا میں بھائی توجہ ذرا، تساں اساں اس گل نو ہولا سمجھاں گے، اللہ معاف کرے، اینو میری تقریر دے رنگ وچ نہ ویکھنا، اینو اللہ پاک دے بیان اور نبی پاک دے فرمان دے رنگ وچ ویکھنا۔ اللہ پاک نے مکے والے جنہاں نو مہاجرین آکھیا جاندا ہے، جنہاں وطن چھڈیا مکے شریف دا تے مدینہ شریف گئے، تے انصار جنہاں اگوں انہاں دی مدد فرمائی مدینے والے، انہاں نو آکھیا جاندا ہے انصار۔ ہن جڑے ادھروں پہلو مسلمان ہوئے تے ادھروں او پہلو مسلمان ہوئے، انہاں دی ایہی شان قرآن مجید نے انہاں لفظاں نال کہ اے پہلو آن والے، انہاں لفظاں نال قرآن نے بیان فرمائیے۔ آپ اندازہ لگاؤ کہ انہاں دی کی شان ہے کہ جویں وہ پہلو مسلمان ہوئے، اللہ دی بارگاہ چ انہاں دا پہلو مسلمان ہونا اتنا عزت پا گیا ہے کہ انہیں قرآن چ اعلان کر دیتے کہ پہلے جڑے نے انہاں دی ہن شان جو دسی ہے رب نے، وہ میں تانوں سنانی۔ اتوں بچوں پھر حضرت ابو ایوب انصاری آ جان گے، توجہ نہیں فرمائی نے۔ یہ سورت توبہ ہے، آیت نمبر ہے پورا 100۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذلك الفوز العظیم۔
پروردگار فرماندا ہے والسابقون الاولون، او پہلے الاولون پہلے من المہاجرین والانصار، پاویں وہ مہاجر نے پاویں وہ انصار وچوں نے، والذین اتبعوہم بإحسان، جیڑے انہاں تو بعد آن والے تابعین نے جنہاں انہاں دی تابعداری کیتی، جنہاں نیکی دے نال انہاں دے پیچھے چلے نے، اللہ پاک فرماؤندا ہے ہن انہاں واسطے کی انعام ہے، رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تو راضی ہو گیا ہے، اے اپنے رب تو راضی ہو گئے نے۔ ہن راضی ہون دا مطلب کی ہے؟ اے اپنے رب دے اوتے کوئی نکتہ چینی اعتراض نہیں کر دے، تے رب انہاں دے کسے کم دے اوتے نکتہ چینی اعتراض نہیں کردا۔ اے مطلب راضی ہون دا کہ بس اے مہاجرین و انصار جڑے پہلو مسلمان ہو گئے نے، انہاں دی شان اتنی عظیم ہے، توجہ رب راضی ہو گئے انہاں تے، اے رب تے راضی ہو گیا، کی مطلب اللہ نے انہاں نو پسند کر لیا ہے، انہاں رب نو پسند کر لیا ہے، کی مطلب نہ ہن انہاں خدا دے خلاف کبھی کوئی خیال کرنا ہے، نہ رب نے انہاں دی کسے گل دے اعتراض کرنا ہے۔ نعرہ تکبیر، پتہ نہیں تھانوں والے پتہ نہیں، اگے جا کے پتہ لگے گا میں کی گل کر گیا۔ عام لوگ ترجمہ کرن اللہ راضی ہو گیا انہاں تو تے رب تو راضی ہو گئے، لیکن نہ جھلیاں نو اے پتہ نہیں یہ راضی ہون دا مطلب کی ہوندا ہے۔ راضی ہون دا مطلب امام میر سید جرجانی وغیرہ بڑے بڑے محققین نے جو لکھیا ہے، ترک الاعتراض، اعتراض نہ کرنا۔ ہن ذرا گل سمجھنا، اللہ پاک اعلان کر دیتا ہے یہ رب تو راضی نے، رب دے اوتے کدی کوئی اعتراض نہیں سوچن گے، وہ جو مرضی کرے، اے عاشق بن کے ہمیشہ او دیتے راضی ہو گے، انہوں پسند کر کے خوش ہوندے رہن گے، جو او کرے گا یہ پسند کرن گے، جو انہاں کرنا ہے زندگی بھر وہ رب پسند کرے گا، نہ ادھروں اعتراض ہے نہ ادھروں اعتراض ہے۔ ہن ذرا میں گل سمجھنا، میں زندگی شریف انہاں دی بیان کراں گا، ہن رب انہاں دے اوتے اعتراض نہیں کردا، اگاں آپے سوچ لے انہاں دی زندگی شریف دے اوتے جتھے کسے انگلی چکنی ہے رب دی او دے نال دشمنی بن جانی ہے۔ وہ میں انہاں دے اوتے اعتراض نہیں کردا، تو کون ہونا ہے؟ میں انہاں دے راضی ہو گیا، جو کرن گے میں راضی۔ تو نہیں کہہ سکنا ہن کسے جگہ تے جے مسلمان ہے کہ یار ایتھے نہ کول ٹھیک نہیں ہویا، نا ختم، او بولو مرو۔ یہ خدا پاک دی رضا کوئی عام شے نہیں، جس لئے او اعلان فرماندا ہے میں کسے بندے تے راضی ہو گیا، او دا مطلب ہے کہ ہن اے دی زندگی ساڈے اعتراض تو پاک ہو ختم۔ اساں اے دے تے کوئی انگلی نہیں تران گے، جو مرضی کرے اساں اینو پسند کران گے، پسند کر لیا۔ توجہ ہے؟ پھر سمجھا جی اس گل نو، او خدا دے بندیو، جے کسے قرآن مجید نو مننے تو قرآن کہہ رہا ہے پاویں مہاجرین نے، ابو بکر عمر عثمان مہاجرین نے، علی مہاجرین نے،
تے بھاویں نے انصار ابو ایوب انصاری ورگے تے فرمایا ای او توجہ انہاں دے تے اللہ راضی اللہ دا کی مطلب اے پل ٹپ گئے نے اے پل بس جنہ تے خدا نے اعتراض نہیں کرنا اتنے مخلوق نو کی اجازت ہونی سمجھ نہیں لگی اس اعلان تو بعد واقعتاً خدا پاک نے انہاں پاکاں دے اوتے کوئی اعتراض نہیں کیتا کوئی اعتراض نہیں کیتا توجہ نہیں فرمائی نے اور مرو یہ عقیدے دی گل کر رہے ہیں پکا لو مصطفیٰ دے یار اصحاب مہاجرین انصار خدا پاک نے جسلے اعلان کر دیتا ہے راضی ہون دا اس تو بعد کوئی اعتراض او دی طرفوں انہاں دی زندگی تے نہیں اٹھیا ہن چوڑ دا پتر ہوے گا جڑا اعتراض اٹھاوے گا او لانتیا خدا پاک آندا میں اعتراض نہیں کرنا تو کتیا کادے واسطے کرنا ہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستانہ عالیہ فرید آباد شریف اللہ اکبر خدا پاک کے کلام کے بعد اوئے پھر کدی سننی مرنا کسی دی سن کے جدو خالق جو کہہ دیتا سارا کچھ اللہ اکبر او میاں یہ راضی کرنا یہ نہیں پھر رک گئی گل گل اگے بڑھا رہا خدا پاک وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ دنیا واسطے اعلان ہو گیا دنیا دے اندر انہاں واسطے رب دی رضا ہے راضی ہے پکا رب نے اچھا اگوں آخرت واسطے یعنی خاتمہ اچھا ہونا ہے نہیں ہونا یہ وہ میاں خاتمے تے گل مکدی انہیں نال یہ بھی بیان فرما دیتا ہے اعد لهم جنات تجری تحتها الانہار انہاں واسطے جنت تیار رکھی ہے جدے تھلے نہراں پیاں وگدیاں نے خالدین فیہا ابدا ہمیشہ رہن گے ذالک الفوز العظیم پروردگار فرماؤں دے یہ ہوئی سب تو بڑی کامیابی ہے ہن دس اس تو مگر شان کیڑی رہی جیڑی مالک سونے کسے ہوری نو دینی ہے یہ شانہ ایتھے مکا دتیاں جی میں محمد کریم آخری نبی سن اوتھے نبوت دیاں شانہ مکا دتیاں او دے یار آخری یار سن ایتھے بھی ساریاں شانہ مکا نعرہ تکبیر نعرہ رسالت ایمان بچایا باطل نو کھول دکھایا تاکہ فرد موتے لایا جن دین نبی سمجھایا جن دین نبی سمجھایا او فضل احمد آیا میرا چشتی سونا میرا چشتی سونا
سونا میرا چشتی سونا میرا چشتی سونا نہ ڈردا اے نہ ہردا اے گل شیراں وانگوں کردا اے نہ ڈردا اے نہ ہردا اے گل شیراں وانگوں کردا اے منبر اُتے بیٹھ کے چشتی منبر اُتے بیٹھ کے چشتی حق بیانی کردا اے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی توجہ ہے ابتدائی گل اللہ دے پاک قرآن نال بیان کرن تو بعد موضوع تے رکھیا زندگی مبارک ہن دسنا سنانا کیویں کیویں زندگی گزار دے رہے نے توجہ فرما سونا مدینے والا جس لے مکے شریف نو چھڈ کے مدینہ شریف ال تشریف لے گئے انصار صحابہ دیاں ٹولیاں نکل کے مدینے دے باہر تشریف لے آئے حضور دے استقبال دی خاطر اوتھے بتھیریاں برادریاں دے قبیلے سن ہر قبیلہ ہن آس رکھی کھڑا ہے کملی والا ساڈے گھر آ جاوے اللہ دا محبوب ساڈے گھر آ جاوے توجہ فرما آپ فرماندے نے اساں بنو نجار کول جانا ہے ایتھے جڑی روایت عام مشہور ہے میں وہ بیان کر دینا چاہے سند نال ضعیف ہے فضائل کے اندر مقبول ہے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ فرما ہر انصار صحابی قبیلے دا وڈیرا برادری دا سردار اپنے کو لے جان دی کوشش کر رہا ہے حضور فرماندے نے چھڈ دیو میری اونٹنی اللہ دے حکم دی پابند ہے جتھے حکم فرماوے گا نے اوتھے ہی جا بینا ہے ان ناقتی مامورۃ میری اونٹنی حکم دی پابند ہے جتھے جا کے بیٹھے گی اساں اوتھے ہی رہنا ہے توجہ فرما جیڑی جیڑی گلی وچوں گزردے سن برادری اگے حضور دے ہاتھ جوڑ کے حضور ساڈے کول آ جاؤ حضور فرماندے سن اونٹنی میری چھڈ دیو جتھے بوے گی اے جاوے گی اساں اوتھے ہی رہنا ہے ساریاں دے گھر چھڈ دی گئی جس لے حضرت توجہ یہ نویں گل تانوں سنان لگا جس وقت اج جتھے حضور دی مسجد شریف ہے جتھے حضور دا روضہ پاک ہے توجہ اسی جگہ تے حضور دے دادے پاک دادا جی دے نانکا خاندان دے گھر سن اور ایتھے ہی ابو ایوب انصاری دا گھر سی جتھے مدنی لجپال دا روضہ پاک ہے ایتھے جا کے اونٹنی بیٹھ گئی توجہ فرما کتاباں سیرت حلبی ہے جویں پڑھیا ہے اونٹنی نے منہ کھولن تو بغیر آواز اندروں دتی جی میں اشارہ دیتا ہے حضور اتر جاؤ اتھے بیٹھ گئی آپ نو اتاریا گیا توجہ فرما قربان جاواں ابو ایوب انصاری سرکار میزبان رسول دے مقدر تو سونا نبی اپنا گھر شریف بی بی سودا پاک دا گھر شریف سودا پاک حضور دی گھر والی مبارکہ سن توجہ اونا دے گھر شریف مسجد بنن تک جنے مہینے سن سارے ابو ایوب انصاری دے گھر گزارے نے بے بسم اللہ اسم اللہ دا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا بھارا
شفاعت او سرور عالم عالم او نال شفاعت سرور عالم او چھٹ سی عالم سارا درود نبی تے او جس دا ایڈ پسارا او وہاں نصیب او نا دے باہو باہو او وہاں نصیب او نا دے باہو جنا ملیا نبی سہارا چشتی ممبر اتے بہ کے چشتی حق بیانی کر دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے عقلاں والے بہ جاندے عقلاں والے بہ جاندے جدو چشتی سامنے آندے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا توجہ فرما سونیا کیا نصیب نے پیر باو پیا فرماندا ہے اور جنہوں نبی سوارا مل گیا کی نصیب نے او دے انج دیکھ توجہ فرما محبوب تے دل ویکھ دے سن ابو ایوب انصاری دا دل تکیا انہاں تے کی تکنا سی اور سونے نے اونٹنی نو بھی تکا دیتا اونٹنی مدینے وچ دے نال دا ساڈا عاشق کوئی نہیں چل سیدھا اے دے گھر توجہ فرما گھر دولت آسمانہ زمینہ کائنات ہر شے تو وڈی آ گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم توجہ فرما آپ علیہ السلام نو حضرت ابو ایوب انصاری نے پہلے دنوں میں چبارے تے نہ رکھیا تھلے حضور تشریف رکھی تاکہ اتے جانے تکلیف نہ ہوئے توجہ فرما آپ حضرت ابو ایوب انصاری فرما دینے صحیح سنتا نال گلاں جڑیاں وہ کراں گا پیچھے جے ضعیف سی تے تانوں دس دیتا ہے میں جھوٹ نہیں بولیا لیکن عذر بھی پیش کر دیتا ہے فضیلتاں دے اندر ضعیف حدیثاں چل جاندیاں نے اماماں دا عالماں دا محدثین دا اتفاق ہے توجہ فرما حضرت ابو ایوب انصاری فرماؤندے نے اللہ اکبر اللہ اکبر لوکاں ہدیے تحفے نظرانے جی میں بھیجنے پاک رسول وال او میں بھیجنے ابو ایوب انصاری وال کیوں خاندانی لوگ جان دے نے مدنی پاک جتھے بیٹھا ہے جی ایڈا شان والا او دی خدمت کوئی کر رہا ہے تو پھر ساڈا حق بندا ہے اساں اونوں خالی نہ رکھیے جڑا ہدیہ تحفہ بھیجتے سن وہ جی میں حضور واسطے بھیجتے سن میں حضرت ابو ایوب واسطے بھی بھیج دے سن توجہ فرما حضرت ابو ایوب حضور دی بارگاہ وچ عرض کردے نے یا رسول اللہ توجہ حضور تھلے نے حضرت صدیق ابو ایوب آپ دے گھر والے محترمہ اتے نے پانی روڑیا تھلے جان لگا فکر پائے گی تے حضور سرکار وال جا رہا بی بی پاک اور اپنے دوپٹے حضرت اور اپنی پاک کپڑے اتار کے پانی ہنجنا پانی صاف کرنا پانی خشک کرنا شروع کر دیتا توجہ فرما
خوش کر کے تھلے گئے نے عرض کیتی یا رسول اللہ پانی تھلے ہوندا سی سانو فکر پے گئی ہے کرم نوازی فرماو آپ اتے تشریف لے جاؤ حضور سرکار روایت متاع قلیل حضور دا سامان مبارک بالکل تھوڑا سی اٹھایا تے اتے پہنچا دیتا حضرت ابو ایوب انصاری عرض کردے نے کملی والیا تسا کھانا تناول فرمان دے ہو تسا کھانا تناول فرمان دے ہو جیڑے پیالے شریف جیڑے پاسوں تواڈیاں انگلاں مبارک لگیاں مینوں دسدیاں نے میں جان جان کے اوتھے ہاتھ لا لا کے کھانا وا حضور فرمایا سونیاں برکتاں پاویں گا سونیاں برکتاں پاویں گا توجہ عرض کر دینے یا رسول اللہ میں دیکھیا اج جڑا کھانا آیا گنڈے سن جناب دی انگلی شریف ادھر نہیں سی لگی حضور نے فرمایا حضور میں یہ ویکھیا کہ حضور پاک ہاتھ مبارک ایتھے نہیں لایا کہ میں بھی نہیں لایا بول مرے تہاڈا ہاتھ شریف لگا ہوندا سی میں اتھوں ہی ہاتھ لا کے کھاندا سا ایتھے نہیں سی لگیا میں اتھوں نہیں کھادا حضور کی وجہ سی فرمایا پیاز دے گنڈے نے تانوں پتہ ہے تواڈے کول او مخلوق خدا دی نہیں آوندی جیڑی میں محمد کول آوندی ہے او نفرت کردی ہے ایدی بو تو میں تے قریب نہیں جاندا تسی کھا لیا کرو جیڑی دسن والی گل ہے او جھلیا اے ہوندا اے سرکار دے نال پیار تے عشق دا نتیجہ جو محبوب انگلاں جتھے لاؤن انہاں تھاواں دے اوتے انگلاں لانا جڑے ایڈے پابند ہون کملی والے دی تابعداری دے انہاں زندگی وچ رسول دی مخالفت کیویں سوچنی ذرا بول دے صحیح اونچی آواز نال سبحان اللہ قربان جاواں توجہ فرما قربان جاواں حضرت سیدنا ابو ایوب انصاری کو پاک مصطفیٰ کریم نے اتنا عرصہ گزاریا اتنا وقت گزاریا توجہ اتنے تشریف رکھتے سن 7-8 مہینے کئی زیادہ لکھے نے انہاں دے مبارک گھر دے اندر رہے نے بولو تو صحیح پسند کر کے رہ کے ایویں رہ سچی دسو اتھوں میزبان رسول انہاں دا لقب پہ گیا کی لقب پیا میزبان رسول توجہ ہے کہ نہیں اللہ اکبر ہو جاندے جدو چشتی نظری آندے دل اجالے ہو جاندے جدو چشتی نظری آندے عقلاں والے بہ جاندے جدو چشتی سامنے آندے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری او گل کی سمجھے چشتی دی او گل کی سمجھے چشتی دی جدی مت سکول نے ماری میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا توجہ ہے اللہ اکبر آپ دی ایک گل سنان لگا اور سند انشاءاللہ صحیح
اس جڑی ہن روایت سنان لگا نا اس وچ غور فرمانا کہ ابو ایوب انصاری پاک رسول دی زندگی شریف جڑی ہے نا اس دے اتے چلن دے تے فقیری درویشی وچ رہن دے کڈے پابند حضرت سیدنا عبداللہ بن عمر حضرت عمر پاک دے بیٹے کمال سنت نبی دے اتے چلن والے آپ دے پتر سالم شادی ہوئی حضرت ابو ایوب انصاری نو بھی دعوت دیتی آپ تشریف لے گئے گھر دے اندر توجہ جنادی کپڑا سبز رنگ دا جنادی اس لیے مشہور کپڑا جی کوئی کراچی دا کوئی کیڑا جنادی کپڑا سی ساوے رنگ دا وہ کنداں چھپان واسطے دیواراں دے اوتے لٹکان دے سن حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ آپ دی نظر شریف پہ گئی عبداللہ بن عمر پاک دے گھر دے اندر کنداں دے اوتے کپڑا چڑھیا کھڑا سی حضرت ابو ایوب انصاری فرمان دے نے کی عبداللہ بن عمر کی اور گل ذرا سمجھنا عبداللہ بن عمر عرض کر دینے شرما کے بس سرکار بیبیاں سوانیاں ڈاڈیاں ہو گئیاں توجہ ہے عمرو بولو بس بیبیاں ڈاڈیاں ہو گئی ہیں انہیں چڑھا دیتا ہے ابو ایوب انصاری فرماندے نے وہ جس بندے دے بارے میں ڈردا سا کہ رنا بیبیاں سوانیاں انہاں تے غالب ہو جان گیاں وہ تو میں ہور سمجھدا سا عبداللہ بن عمر وہ تیرے تے بھی سوانیاں غالب ہو گئی ہیں ایک ہی ہویا ہے لا ادخل لکم بیتا ولا آکل لکم طعاما عبداللہ بن عمر نو فرمان دینے جے تیرے ورگے دے تے بھی سوانیاں غالب ہو گئی ہیں تے اپنی منا لئیے پھر سن لے اج تو بعد تیرے گھر وچ بھی نہیں آویں گا تیرا کھانا بھی کدی نہیں کھاواں گا اللہ زلفاں پھل گلاب دے جھڑ دے چشتی نو ویکھ کے نیچری چور چشتی نو ویکھ کے نیچری چور ہے کھڈاں دے وچ وڑ دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا حق دی گل کردا اے تے پھلاں دے نال سجدے حق دی گل کردا اے تے پھلاں دے نال سجدے باطل چیخاں ماردا اے باطل چیخاں ماردا جدو چشتی سٹیج تے گجدے میرا چشتی سونا میرا چشتی سونا توجہ ہے ہر گل نو ذہن دل دماغ وچ لکھ لے جائے جی یہ میں کوئی عام کتاباں پڑھ کے بیان نہیں کر رہا میں تانوں پہلوں دس رہا جو مینوں پہلا سند تے غور کر کے جو صحیح لبا ہے مواد وہ تانوں پیش کر رہا اور گل سمجھنا وہ گل آ گئی او دے وچوں ایک ہدایت دی گل کڈ کے جناب نے گزارش کرنا اے جڑی توجہ جڑا او دیواراں دے اوتے چادراں کپڑے
لٹکا کے انہاں نو چھپانا. کچے لوگ مکان ہوندے سن جے وہ بیبیاں غالب ہو کے ہن ایک کوئی حرام کم نہیں گل سمجھ حرام کم نہیں لیکن شریعت اینو پسند بھی نہیں کرتی پسند بھی نہیں کرتی. ہن عبداللہ بن عمر تاں کر کے فرماندے پین کہ یار بیبیاں نے کام کیتا ہی سچی گل ہے ساڈے تو ود کے تے انہاں ٹنگ دتے نے تے یہ مطلب یہ نکلیا یہ تے پاک دور دیاں پاک بیبیاں سن تے ایڈے پاک بندے تو ود کے انہاں کام کر لیا ہے. یہ مطلب یہ نکلیا کہ خدا پاک انہاں بیبیاں تو پناہ دے. ہون کی ہو رہا ہے ویکھ لا یورپ والےاں انہاں سوراں نے رناں نو ہی چا پھسایا ہے. وہ ہن کی کہندے نے ایک عورت پورے گھر کا نظام سیدھا کر سکتی ہے. سیدھا نہیں کر سکتی. انہاں کنجراں نو پوچھ بھی تسی سیدھے آ جے او کنجرو تساں بندے ڈنگے جے تے اے تے پہلو ہی ڈنگیاں نے تے ڈنگیاں آ جان ڈنگیاں دے ہاتھ او بولتے صحیح مریں مڑ خدا ہی خیر کرے. اللہ اکبر. خیر ابو ایوب انصاری کمال کمال باقی دی ساری زندگی جہاد وچ گزار دیتی. توجہ ہے میری گل تے غور کرنا. کادے وچ گزاری جہاد. ہر جنگ پاک رسول نال شریک ہوئے. ہر جنگ بدر وغیرہ سب ہر جنگ شریک ہوئے. جدوں بھی کسی علاقے وچ حضور نے کوئی دستہ بھیجنا ابو ایوب انصاری پہلو ہی تیار. جی میں بہانہ لبدے پھر دے سن جے پاک محمد جیسی ذات رب عطا فرمائیے. ہن اسے سونے دے دین دے راہ دے اوتے شہید ہو کے جان دے دیواں لبدے پھر دے. توجہ حضور چلے گئے. صدیق اکبر نے جنگاں کیتیاں ابو ایوب اگے. عمر پاک جنگاں کیتیاں ابو ایوب. اور بولو تے صحیح. عثمان پاک جنگاں جہاد فرمائے ابو ایوب اگے اگے. علی پاک جنگاں فرمائیاں ابو ایوب اگے اگے. صفین جمل گئن کے نہیں اس اختلاف ہے. حکم بن عتیبہ جیسے امام فرماتے ہیں نہروان میں گئے صفین جمل میں نہیں گئے. یعنی مولا علی نے جڑی خارجیاں نال جنگ لڑی تھی نہروان دی اوتھے ابو ایوب نال سن. ایتھے مولا علی دے نال. ہن توجہ دور آ گیا حضرت معاویہ پاک دا جتھے بھی حضرت معاویہ نے دستہ بھیجیا ابو ایوب نال نال. اگلی گل بعد جانے. ہاں چلو ٹھیک کر لینا جڑی کرن لگا یہ کر لینا. توجہ فرما. صرف ایک سال
جہاد دا ناغا فرمایا. کیڑی مجبوری نال؟ فوج دے دستے دا جڑا وڈیرا تے امیر بنایا گیا سی، شابن نو عمر سی، نوجوان سی، لوا جوان سی. ابو ایوب انصاری فرماندے نے او یار لوے جوان دے نال جا کے میں لڑا، اے دی جوانی والے پکی نہیں دین کسے جگہ تے بھی کوئی غلطی نہ کر پوے. ایک سال چھڑ دیتا ہے حضرت معاویہ دے دور. توجہ، حضرت معاویہ پاک نے قسطنطنیہ دی جنگ جسے لڑی جا رہی سی روم دی، حضرت معاویہ پاک نے اپنے پتر یزید نو او دا امیر بنا کے بھیجیا. حضرت ابو ایوب انصاری اس سال رہ گئے. فرماندے نے نو عمر کی دے مگر جانا ہے. جس لئے اگلا سال آیا پھر فرماندے نے ابو ایوب لوا کری جانا ہے، کی بہانے لئی جانا ہے؟ تینوں کی لگے بھاویں لوا ہوئے بھاویں بڈھا، جدو جان خدا رسول واسطے دینی ہے پہنچ جا. میرا چشتی سونا، میرا چشتی سونا، میرا چشتی سونا، غیرت شرم و بیان. سند صحیح دنال طبقات ابن سعد الاستیعاب بڑیاں بڑیاں کتاباں دے اندر موجود ہے. آپ فرماندے نے عقید لوے لائی کھڑا ہے، شاب جوان لائی کھڑا ہے، چھڈ بھاویں جڑا مرضی ہوے، تو جہاد کر نہیں جا. پہنچ گئے قسطنطنیہ. توجہ، جا کے بیمار لڑنا سی جنار تھا لڑتے رہے. جس لئے وقت قریب آن لگا آپ بیمار ہو گئے. یزید نو بلایا امیر نو، گل سن میری. یزید آیا انہیں آکھیا حضور کوئی حاجت کوئی لوڑ ہوئے کوئی گل ہوئے فرماو. حضرت ابو ایوب فرماندے نے جس لئے میں مر جاواں اے اوہی یزید ہے جڑا بدنام زمانہ ہے تے وصیت کرنے والا ابو ایوب انصاری ہے جدے گھر دے اندر محمد پاک ڈیرا لائے. محمد سمجھتے سن اے دے نال دا انصاف والا بندہ کوئی. نعرہ تکبیر. کسے گندی دیا پترا تو کدی نماز دے اعتراض کرنا، نماز یزید دے پیچھے فلانو کنجرا. امیر یزید جنگ لڑن والا ہے، تابعداری ہے حضرت ابو ایوب انصاری ہے. ہن دس دے صحیح ایتھے کی بھوک مارے گا؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق. اور جڑی گل کر رہے ہیں بخاری شریف ہے، جڑی گل کر رہے ہیں بخاری ہے، جڑی گل کر رہے ہیں مصنف عبد الرزاق امام بخاری دے استاد دی کتاب اسے جی موجود ہے. ہن وصیت سن، توجہ وصیت سن. حضرت ابو ایوب انصاری فرماندے نے اے نہیں فرمایا پرا ہو جا پلیت، پرا ہو جا پلیت ہیں. اور کنجرا نے گلاں بنائیاں. امام حسین نے آکھے پلیت ہاتھ جات نہیں جا. او کتے دے پترا بکواس نہ کر، پوری دنیا دی کسے کتاب وچ وکھا دے میں نک بڑھا دے. حرام دیو، کوڑ مار دیو، حرام دیو، حضور دی امت برباد کر دیو. میں وکھا سکنا صحیح سند نال کربلا یزید نو امام حسین نے فرمایا امیر المؤمنین
سی امیر وہ تے کہنا ہے یہ تے منی کھڑے نے عمل کر کے منی کھڑے نے پیچھے چل رہے نے وصیت فرماندے نے جس لے میں مر جاواں جنہ گاں تو گاں میری لاش لجا سکدے جے دشمن والے پاسے اوتھے لجا کے دفنانا تاکہ میری قبر مسلمان مجاہداں دے گھوڑیاں دے پیراں تھلے لتڑیچ کے ختم ہو جاوے میرا نشان محمد کریم دے مجاہداں دے پیراں نال مٹ جاوے یزید نے میں کیتا آپ دی وفات ہوئی یزید نے بندے بلائے چکو چرپائی شریف چکی لے گئے روم ول او جا کے نیڑے جتھے لڑائی ہو رہی سی اوتھے جا دفنایا اگلی گل سن روم والے عیسائی ویکھن دے سن انہاں کہ راتی کی مسلمانوں اور راتی کی سی تسی بتیاں بال کے کی کردے سو پے یزید نے آکھیا ساڈے پاک رسول دا صحابی مثال فرمایا اساں اونوں دفنا رہے ساں ہن اگلی گل یزید نے جڑی کیتی انہیں آکھیا خبردار عیسائیو او مرو موت پوئے ہے کیڑے سوراں دے مگر لگ کے تسی گلاں کر دے یزید نے آکھیا توجہ او عیسائیو اے ساڈے پاک نبی دا صحابی ہے اگر انہاں دی قبر شریف نو تساں کچھ بھی بے حرمتی بے ادبی گستاخی دا کم کیتا تے یاد رکھنا پورے عرب دے اندر عیسائیو تہاڈا ٹل کدی نہیں کھڑکڑ دیاں گے غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری او گل کی سمجھے چشتی دی او گل کی سمجھے چشتی دی جدی مت سکول نے ماری میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا توجہ اے بخاری شریف وچ آیا بخاری شریف انج آیا کہ اسی سال جس سال یزید اتھے امیر سی حضرت ابو ایوب انصاری دے آخری دن سن آپ نے جاندیاں دنیا تو بخاری شریف جاندیاں دنیا تو جس لئے وصیت فرمائی مینو اگے جا کے دفنایا جے اس لئے پاک رسول دی حدیث سنائی من قال لا الہ الا اللہ دخل الجنہ جڑا لا الہ پڑھدا مرے گا وہ جنت سیدھا جاوے گا اس لئے حدیث سنائی اے بخاری وچ آئی اور سوچتے صحیح جڑی حدیث ہر مولوی دے منہ تے کھڑی ہے پوئے بولو کلمہ پڑھن والا جنتی ہے کلمہ پڑھن والا جنتی ہے تینوں شرم نہیں ہوندی پہلے سمجھتے لے یہ حدیث کتھے دسی ہے نبی دے صحابی ابو ایوب انصاری دسی ہے یزید دی عمارت دسی ہے قسطنطنیہ دے نال جنگ لڑتے دوران اس وقت دسی ہے توجہ ہے ہن گل سمجھنا خود سیانے بیٹھے ہو جس وقت اللہ معاف کرے یہ تھے گل دے توجہ ہوئے ذرا ابو ایوب انصاری اتھے لفظ ہی نہیں بول دے وہ پلیت بندہ فلان بندہ وہ بنیا کھڑا ہے امیر کدھر جانا ہے ہوں نہ جا
نہ صرف ایک اعتراض لایا ہے کہ وہ جوان یار نوجوان یار نوجوان اگوں لوائے. ہن میں ایک ہور لوے دی گل سنا دیاں اور وہ بھی حضور دے دور دی, اور پھر انہاں دے اوتے بھی اعتراض ہویا لوے ہون دا. سنا دیاں ذرا اچھی بول. بخاری شریف دیکھتے سی اے حوالے ہو دیاں جڑا سندا جاوے مخالف وہ دڑکیاں لا جاوے کہ ادھے نال گل کی کریے. یا قرآن بولدا ہے یا بخاری تے حدیثاں صحیح بولدا ہے. بول مرے سونے نبی صلی اللہ علیہ وسلم دے منہ بولے بیٹے سن حضرت زید بن حارثہ. حضرت زید بن حارثہ انہاں دے اگوں بیٹے سن حضرت اسامہ. زید دا نام قرآن شریف وچ آیا ہے, اور کسی دا نام نہیں آیا. حضرت زید بن حارثہ دے پتر سن حضرت اسامہ, وہ بھی حضور دے محبوب سن, یہ بھی حضور دے محبوب سن. وہ منہ بولے بیٹے حضور دے بنے سن. توجہ, حضور نے اسامہ بن زید لبی عمر دے سن, انہاں نو کسی جگہ تے بھیجیا امیر بنا کے. بعض صحابہ اعتراض فرمایا ایک لبی عمر دا بندہ ہے, حضور نے انہوں امیر بنایا. حضور نے سن کے فرمایا تساں اعتراض کردے پئے ہو, اسامہ نوجوان لوے میں انہوں امیر بنایا ہے, میں تے ابے نو بنایا سی. اس ویلے بھی تساں ایویں اعتراض کیتا سی, لیکن میں خدا دی حضور فرماندے میں خدا دی قسم کر کے کہنا اے دا باپ بھی حقدار سی, اسامہ بھی حقدار. نعرہ تکبیر, نعرہ میرا چشتی سونا, میرا چشتی سونا, میرا چشتی سونا. جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے, جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے. سو مکر بہانے کر کے, سو مکر بہانے کر کے او دے مرنے مر دے. میرا چشتی سونا, میرا چشتی سونا, میرا چشتی سونا, میرا چشتی سونا. توجہ ہے. دسو جنوں رسول خدا فرماوے اے دی ساری زندگی تے مینوں کوئی اعتراض نہیں, وہ یزید دے پیچھے جا کے تے جہاد کرن تے انہوں اپنا امیر سمجھی رکھن, او دے تے بھوکن والا تے اعتراض کرن والا رب دے مقابلے وچ آیا کہ نہ آیا. وہ سمجھ آئی کہ نہیں؟ نے کی فرمایا لوا چھوکرا ہے, یہ نہیں فرمایا برا ہے. میں تحقیق کر کے موضوع انتہاواں نو پہنچا چکا, کوئی یزید برا نہیں سی, ظلم کیتا سو, حسین پاک دا ذمہ داری وہ کوئی نہیں, مکے مدینے والےاں نال کیتا سو, وہ بھی اس لے جسلے او مخالف اٹھے نے انہاں بغاوت کیتی. اس وقت انہیں اپنا بہانہ سمجھ کے تے جو کیتا ہے سمجھ نہیں لگی. باقی راہ زنا کردا سی, شراب پیندا سی, چٹا کوڑ کوئی محمد اور بیٹھا کسے نو لیاؤ میرے سامنے صرف چوں کر کے ویکھے چوں. یہ حضور دے جوڑے پاک دا صدقہ اوتھے ہی موتر نہ سکاواں مینوں چشتی نہ آتی. تماشا بنایا حضور دی امت نو, حضور دے صحابہ نو گالاں کڈا کے لانتی مولویاں نے تباہی پھیر دیتی.
یزید دا ابا انج سی تے فلاں کتی دیا پترا یزید دے ابا رہیا تو یزید دے گوں ورگا بھی نہیں. میرا چشتی سونا میرا چشتی سونا. دسو آخری گل ختم. یزید نو وصیت کیتی مینو دفنانا فلانی تھان تے. یزید دفنایا امیر ہی نماز جڑا امیر ہوندا سی وہ نماز بھی پڑھاوندا سی. امیر تو بغیر دوسرا نماز نہیں سی پڑھا سکتا یا وہ اجازت دیندا سی تے جنازے بھی وہی پڑھاوندا سی. تاں کر کے تانوں پتہ ہے جس لئے امام حسن شہید ہوئے نے مدینے شریف مروان ہورانو امام حسین نے فرمایا سی رسول دی شریعت دا حکم ہے حاکم جنازہ پڑھاوے تے اگاں ہو پڑھا جے او حکم نہ ہوندا تے میں تینوں نہ پڑھان دیندا. توجہ نہیں فرمائی. مروان نو کیا امام حسین نے اگر میرے رسول دی شریعت نہ ہوندی کہ جنازہ امامت کرانی ہے حاکم نے یہ نہ ہوندی تے میں تینوں نہ پڑھاؤن دیندا گاں ہو پڑھا. ہن سمجھ لگی جے حسین پڑھواوے جنازہ اپنے بھرا حسن دا تے پڑھاوے کدے تو مروان تو تے یزید اگے پڑھا رہا ہے جنازہ حضرت ابو ایوب انصاری دا تے دفنا رہا ہے سارا کچھ کر رہا ہے. جننے سال اتھے جنگ لڑدے رہے نے جننے سال یزید رہا ہے پچھو نماز حضرت ابو ایوب انصاری پڑھ دے رہے نے. میری گل نہیں سمجھ رہے. ہوں دسو بھی حضرت ابو ایوب انصاری دا اج دے عاشقاں منافقاں دی نظر وچ انہاں دی نماز دا کی بنے گا؟ ہے تے پھر اکو گل نہ کریے کنجرا تیری نہیں. جے ابو ایوب انصاری دی نماز وچ فرق ہے نا تے کنجرا تیری تھڈو ہی نہیں. وہ سمجھ آ گئی نے کہ نہیں؟ یہ ہے جی مختصر زندگی. عجیب گل آخری او جی میں لاہور ہے نا قلعے دے دروازے باہر لوہاری فلانا فلانا ایتھے فصیل تے موٹی دیوار ہوندی سی تے بڑے بڑے دروازے ہوندے سن. انہوں کہندے نے سور البلد فصیل شہر. او دے تھلے آپ کیونکہ اندر او دے وچ ہے سن عیسائی باہر ساڈے مجاہد جنگ کر رہے سن. آپ شہید ہو کے جس آپ وصال فرمائے گئے تو پھر آپ نو چک کے آگاہ لے جایا گیا تے جیڑا وہ ہے نا وہ دیوار شہر دی سی او دے تھلے آپ نو دفنایا گیا. مسلمانوں اے کتاباں میرے کول پئیاں مسلمان تے مسلمان رہے جیڑے عیسائی سن نا انہاں دی بھی جسلے بارش ڈکیندی سی نا تے آندے سن اللہ مسلماناں دے اس صحابی دے صدقے بارش دے قسم ذات دی کر کے آنا بارشاں شروع ہو جاندیاں. دل اجالے ہو جاندے جد چشتی نظری آندا ہے عقلاں والے بہ جاندے عقلاں والے بہ جاندے جد چشتی سامنے آندا ہے. میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا. غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری غیرت شرم و حیا دی گل دسدا ہے اے ساری. او گل کی سمجھے چشتی دی او گل کی سمجھے چشتی دی. اللہ اکبر. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں